انتخابات میں تے سمجھا تو سب تھک پے ہو سو میں سوچیا دعاواں منگنا قبولیت دا ٹائم ہے میں سیدا میں جو اشارہ کر رہا مہربانی کر رہا ضرور کوئی بیمار ہے شفا منگے کوئی بھی اولاد ہے اولاد منگے میری بہن نہیں بہن آدی کنج دے ورنا آدھے جڑے شمل لال ارے تیرے جگاون دے بہانے بنا آخری حصے کا اکوائن کرنا کتنی دیر میں پڑھ سکنا کتنا تسا رو سکتے ہو عید رات شہزادیاں نو قاتل دے گھر آ گئے کاری جان مند کمالی والے اج پھر انہاں دا جملہ میں یاد آیا جی بابا علی رضا شاہ داؤد کھیل والے جملہ پڑھیا عید رات قاتلاں دے گھر آ گئے کاری صاحب پیچھے بیٹھے نے دا ثواب انہاں دی روح تک پہنچے اٹھ لو تے رو کیا کر لگے بھلا او بھی کوئی عید ہوندی ہے جڑی قاتل دے گھر ایں آنکھ موت والی رات قاتل دے گھر آ گئی ساری رات ستون نال بدے رے صبح دا ویلا ہویا رسیاں گل پا کے فراد کدی تے لیا دے چولے لہاؤ بڑے لہایا چھوٹے نو لہاون دا وال نہ یاندا میں سمجھا کے جملہ پڑھا اج اسی بٹن لانے ہاں کمیزاں نو اس لے بٹن نہ ہوندے تنیاں ہوندیاں ماں ماں گڈ دے دیندیاں بڑے گڈاں کھولنیاں نے نکے نو دے تو ہی لہا بابا جی میں اج تک نہیں پتہ لگا حرام زادے نو کی جلدی ہے تماچا ماریا ابراہیم منہ دے باہر مٹی دے جڑیا پھرا پھرا نو سہارا دے کے سینے نال لایا ایتھوں کمین پکڑ کے محمد ابراہیم دی چا کیتی ہے منہ تے منہ رکھ کے پیادہ ہے پڑھ انا للہ او ہن لا چا چولا را ویکھ نہیں سجنا لا نہیں مایا اپنی تو تھکے تے نہیں پوچھے ایک آخری مہن میں بھی کروں گا میں صدقے ہوا لہ گئے چولے گردنا جھکاؤ جھکیاں گردنا بعض علماء لکھے سال دی قید جی میں علی بھائی پڑھے اگلے سال عید تے شہید ہوئے مجالس المنتظرین علی لکھ دے 6 مہینے دی قید اختلاف بین المورخین ساڑے بزرگ زاکرین پڑھ دے 9 ذی الحج پیو دی شہادت اگلے 10 ذی الحج نو بچیاں دی شہادت میں اس سے جملے بزرگاں دے نو دوران لگا ادے عید دن نے فراد دا کنارہ چولے لتھے ہوئے اُدے منزل سوک تے دوویں مسلم دیاں دیاں مامے دی جھولی چا بیٹھیاں ماما عید مبارک سیدہ دے جی آیاں نو ماما عید آلے دن لوگ دیاں نو خالی نہیں چھوڑ دے سیدہ دن کہہ دے وہاں یمنی دوریا چادرہ بڑی دی حمیدہ مسلم دی ہاتھ بن کیا دی نہیں میں ماما اکبر دا صدقہ آج چادرہ نہیں چاہی دیاں سن پھرا ملا سیدہ دے آج نہ ملو نہیں میں ماما اونا بہنا دی عید نہیں ہوڑی جنہ دے پھرا کھول نہ ہوئے سنیے ہائے کر رہی شیئے تھے تیرا ہاتھ میں سینے تھے یا سال تیرے کھا سارے ماتم دے دینے شبیر بھنیاں نو ظالموں تے بٹھائے انگلیاں امامت دیاں بلند کیتیاں نے بچیاں ویکھے فرادا کنارے کوفے دا شہر چولے لکھے ہوئے امامے لکھے ہوئے گردنا جھکیاں یا نے اتے حرس دی ننگی تلوار بھینا اے حالت عید آلے دن ویکھیے چلا کے آلیا میرے قرآن دی قسم ہے نکی دھی حمیدہ حمیدہ تو چھوٹی دھی مسلم دی یاد کا نکے نکے ہاتھ بال کیا دیے ماما ہاتھ اتھے ہی رکھی میں اما نو بلا لیا بھاج پیا دیے ماما تری جی رات ساڈی اما سمدی کوئی نہیں پتران دے چول مرحبا بھاج پیے آپ کا رومی تھے آئیے جتھے ماں مسلے تے بیٹھیے ٹکر مار کیا دیے اما چولے چھوڑ فکر لب پہنی ہے جے ماتم کرے کوڑ کا سمشا لیا من ممبر دی قسم جدن بھین بلاون گئی آئی دو میں موجود آن جدن ماں ملان آئیے وڈے دی لاش تڑپ دی پیے نکا پھرا دا خون موں تے پیا مل دائے رو رو کے پیا دائے میری سین پھرا دے کا
ਕਾਬਾ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਆਂਦੀ ਓ ਅਕਬਰ ਦਾ ਵਾਸਤੇ ਮੇਰਾ ਵੀ ਮੇਰਾ ਆਵਾਜ਼ ਮੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਤੇ ਪਹੁੰਚਾ ਸਯਦਾ ਦਾ ਬੋਲ ਮਮਤਾ ਦਾ ਵੈਣ ਬੁਲਾਉਂਦਾ ਆ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਂਦੀ ਏ ਮਾਂ ਸਦਕੇ